آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہ بھراوا، ایڈے ایڈے وڈے ترکونے لائے۔ او ترکونے نہیں او بی بی، مٹھے آ، مٹھے۔ ہاں، میں وی کہواں درختاں دے نال تے ایڈے ایڈے وڈے ترکونے لگے نہیں ہوندے۔ میں کہیا شاید لاہ کے ایہناں نوں کوئی کھاد کھود پائی تے تھلے ای وڈے ہو گئے۔ نہیں، ایہناں دے پچھے اوہ لا کے نا پمپ تے ہوا بھر کے ترکونیاں نوں وڈیاں کرتا۔ ہے نا دماغ خراب سویرے سویرے ہویا۔ اج کل ویسے نا جعلی شیواں بڑیاں چلیاں وا۔ آہ دوانیاں دے وچ وی ٹیکے لا کے تے رنگ کتے لال کر دیندے آ، سیباں نوں وی رنگ کر دیندے آ۔ میں کہیا شاید ترکونیاں نوں وی انج ای ودھایا۔ او ترکونے نہیں بی بی، مٹھے آ، مٹھے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، 200 روپے درجن، 200 روپے درجن۔ تے توں مٹھے دینے؟ ہیں؟ مٹھے دینا توں؟ آ تے مٹھے ای ویچن ڈیا واں۔ خالی مٹھے دیندا نہیں، توں تے ریڑھی تے اپنے مٹھے لا کے ویچن ڈیا وا۔ تے مٹھے ویچنے ای آ، ہور میرا مطلب کہ سر تے رکھ کے بہہ جاواں میں؟ کتھوں کتھوں دینا مٹھے توں؟ جتھوں وی کوئی منگدا اوتھوں دے دئی دا۔ جتھوں وی کوئی منگے دے دینا؟ نہ، جتھوں منگے، میں ایدھروں کہہ، توں ہن کہہ ایتھوں مٹھا دے، میں ایتھوں تینوں مٹھے دے دینے۔ نہیں، نہیں۔ ہاں۔ میں سمجھی او مٹھا، جیہڑیاں ماواں نہیں اپنے بچے نوں کہندیاں، میں کہتی مٹھا دے مٹھا۔ اوئے، او مٹھا نہیں او بی بی، او ریڑھی تے لا کے ویچے جاندے آ، او تے کتے کن سانی چ دتے لتے جاندے آ مٹھے۔ ہاں، میں وی اوہی کہن ڈئی آں کہ بھئی آہ او مٹھے تھوڑی آ، ایہ تے ہور مٹھے آ۔ ایہ گرمی دا توڑ آ، گرمی دا توڑ آ۔ کیہدا توڑ آ؟ گرمی دا تحفہ تے یرقان دا توڑ، گرمی دا توڑ، یرقان دا توڑ، دوواں دا توڑ۔ بندے دے اندر یرقان کڈھ کے باہر رکھ کے تے انج ماردے اوہنوں تے یرقان ٹٹ جاندا۔ نہیں، ایہ اسیں بانٹے کھیڈنے آں جیہڑے مارنے آں، ایہنوں کٹ کے کھائی دا وا، چوسی دا وا، اندر جیہڑی معدے جگر چ گرمی ہوندی اے، اوہنوں دور کردا وا۔ اچھا، یرقان مکاندا وا۔ بخار دا توڑ آ، بخار جاندا رہندا ایہدے نال۔ ڈاکٹر اکثر کہندے ہوندے، بخار تیز ہووے تے مٹھے دیو۔ آ مٹھے، میں تہانوں مٹھا دینا نا، آہ ویکھو، آہ رکھے سن اسیں، آہ لو، آہ کھا کے ویکھو۔ ایہ ویرے موشن وی لگے ہون تے دے دئی دے آ۔ نہیں، اوہ اسبغول دا چھلکا دئی دا وا۔ تہانوں کیہنے کہیا کہ مٹھا دے دئی دا؟ نہیں، میں کہیا شاید ہر بیماری ایہدے نال جاندی ہووی۔ نہیں، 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 ہر بیماری نہیں، کجھ بیماریاں وا، اوہ جاندیاں وا۔ ایہ تے کوڑا وا۔ اوہ تے کوڑا ای ہوندا، بخار نوں ایہی ماردا وا، معدے دی گرمی نوں وی ایہی ماردا، بیماریاں دا علاج اے۔ آہ کڑواہٹ ای جا۔ ایہدے چوں تے کریلیاں دا ذائقہ آوندا آ۔ او چھلکے دا ذائقہ ہوندا، اندروں مٹھا جیہڑا نا، مٹھا ہوندا وا۔ کوڑا وا، توں ایویں ای لوکاں نوں جھوٹھ بول بول کے ویچی جانا مٹھے، مٹھے۔ کتھوں مٹھا؟ او مٹھے ای آ، ہور میرا مطلب کوڑے تینوں لگن ڈئے آ کہ مرچیاں والے آ؟ اوئے مٹھے آ بی بی، ایہدا چھلکے دے وچ ساری تاثیر رب نے رکھی اے۔ آہ چھلکے زیادہ علاج اے، جدوں کوڑا مونہہ چ ہوندا نا تے بخار نوں دفع کر چھڈدا وا، بخار لہہ جاندا اوہدے نال۔ مٹھے آ جاؤ، مٹھے آ جاؤ، مٹھے آ جاؤ۔ مٹھے آ جاؤ۔ مٹھے آ جاؤ، مٹھے۔ تے ہور میں کی کہواں؟ ہور کی کہواں؟ مٹھے نہیں جی۔ مٹھیاں نوں بلائی جانا وا۔ او مٹھے آ جاؤ، مٹھے آ جاؤ، مٹھے آ جاؤ، کہن ڈیا واں، کہن ڈیا واں۔ اچھا، ایہ کیویں لایا؟ آہ نمک لا کے ہن کھا لا۔ ہن نمک لا کے دے دتا وا۔ آہ میں ایہ رکھی، میں چوئی چڑانگ جیہی ایہ پھردی جاندی ایتھے میرے کول۔ ایہ میرا بندہ وا ایتھے کم کرن والا۔ ہیں؟ مٹھے لا، گیند ورگے لگن ڈئے آ۔ توں گیند سمجھ کے لایا؟ ہیں؟ توں گیند سمجھ کے لایا، بچیاں نوں تے کرکٹ کھیڈی جان گے۔ بچے کیوں کھیڈن گے؟ میں آپ بلا لیاؤنی آں، توں مینوں بولنگ کرا۔ ایتھے ای تن چار سلیٹاں لا دینی۔ ایڈا میں ویہلا نہیں ہیگا کہ توں بلا لیاویں تے میں تینوں ایہدیاں بالاں کراواں تے توں کھیڈیں۔ اوئے مٹھے آ مٹھے، بی بی کدی مٹھا لیا وا؟ تے اوہ لیا فیر جیہدے نال چڑی چکا نہیں کھیڈی دا، اوہدے نال دوویں نا، توں اوہ ریڑھی دے اودھر کھلوویں، میں ایدھر کھلوواں گی تے آپاں دوویں ایداں کھیلاں گے ایداں۔ Table tennis. Table tennis. اوہ کھیڈدی آ۔ ہاں۔ اوئے، اوہ ایڈی جیہی گیند ہوندی اوئے، اوہ ہولے جیہے چھوٹے چھوٹے ہوندے نیں، اوہدے نال کھیڈی جاندی اے۔ تے ویرے آپاں ویکھ نا وچوں چھوٹے چھوٹے لبھ لاں گے، ایہ سیم اوداں۔ او توں لینا وا یا میرا ٹائم ضائع کرنا، مینوں باقی کرن توں ٹرن they. آہ سارے ہرے ای آ۔ آہو، تے ایہناں دی قسمت ہری اے نا۔ آہ وچوں پیلے وی آ۔ ایہ پیلے آ، ایہ جیہڑے پیلے آ نا، مہندی تے آئے ہوئے آ۔ مٹھی دا ویاہ وا مٹھے نال، تے ایہ اوہدی مہندی تے آئے، ایہناں نے پیلے سوٹ پائے آ۔ او چل جا کم کر۔ ایہناں دا بھلا رشتہ کیہنے کراؤنا؟ ایہناں دا رشتہ کیہنے کرانا وا؟ ہاں۔ چکوترے نے۔ چکوترے نے؟ ہاں جی۔ چکوترا ایہناں دا کی لگدا؟ چکوترا ایہدا ماما سوہرا لگدا وا۔ تے مسمی؟ مسمی ایہدی خالہ وا۔ تے وڈا مالٹا؟ وڈا مالٹا ایہدا تایا وا۔ تے ایہناں دے ماں پیو کیہڑے آ؟ کنہاں دے؟ ایہناں دے۔ مٹھے دے؟ ہاں، ایہ مینوں لگدا ایہناں ماں پیو توں بغیر ای آ۔ ایویں ماں۔ برائلر آ، برائلر۔ او جا نی، اپنا کم کر۔ ایہ کنو، کنو ایہناں دا ابا وا۔ کنو ایہناں دا ابا وا؟ ہاں۔ تے امی مسمی۔ امی مسمی ایہناں دی۔ ہاں۔ اوہ جا کدھرے۔ ایہہ ویسے اپنی ماں نوں بڑا بلاندے ہونے، "امی مسمی کتھے گئی آ، امی مسمی؟" او چھڈ دے، اوہ لینا ای تے لے، نہیں تے جا، ایویں مینوں کیہڑے کم نوں پا تا وا توں؟ توں ویسے ایہناں دے پیو ورگا ای لگنا وا، وڈے کنو ورگا منہ آ۔ میں تیرے خصم ورگا نہیں لگدا تینوں؟ توں ایہناں دے پیو ورگا لگیا، اپنے رشتے چ نہیں کوئی تینوں نظر آیا میرے والا؟ اللہ معاف کرے، پر خصم ورگا۔ اچھا، چل جا، اپنا کم کر بی بی، میرا تو بھراوا۔ ہیں؟ آ کیویں لئے؟ ایہہ تیرے سامنے 200 روپے۔ ہیں؟ 200 دی درجن آ۔ نہیں، کلوآں دے حساب نال نہیں دیندا؟ میں کھنڈ ویچن ڈیا، کلو دے حساب نال ویچنا، ایہہ درجن دے حساب نال ای لبھدا وا۔ اچھا۔ آہو۔ جے پائیا لے لئیے تے کنے چ آن گے وچ؟ میں درجن تینوں کہن ڈیا، توں پائیا ول ٹر پئی ایں، میں گھیو ویچن ڈیا واں۔ ساڈی مرضی اے، اسیں بھاویں درجناں دے حساب نال لئیے، بھاویں کلوآں دے حساب نال لئیے۔ جنی سانوں ضرورت ہونی، اسیں اونی لینی اے نا۔ تیری ضرورت مینوں لگدا نہ گھر کدی پوری ہوئی تے نہ باہر پوری ہونی اے۔ ایہہ توں دو لے سکنی، چار لے سکنی، چھ لے سکنی اے، 12 لے سکنی اے، 2 درجن لے سکنی اے۔ پاء تے پاء، ادھا کلو چ نہیں لبھنی۔ ویرے، جے چھٹاکی لئیے تے فیر تے ادھا کر کے دئیں گا توں سانوں۔ او چھٹاکی کون لیندا وا ایتھے؟ چھڈ جا، اپنا کم کر، ایویں مینوں کھجا نہ، دماغ نہ خراب کر۔ چل ٹھیک آ، توں انج کر، وڈے وڈے جیہڑے آ نا۔ رس بھرے مٹھے، رس بھرے مٹھے، رس بھرے مٹھے۔ کیہڑے مٹھے؟ رس بھرے مٹھے۔ جے ایہناں چوں رس نہ نا نکلیا تے ویرے، ایہہ ذہن چ رکھیں کہ ریڑھی تیری ایتھے۔ اوئے ایہہ وے، ایہہ رس ای اے، ہور کی اے؟ ایہہ کی ہوندا؟ ایہہ رس آ، ایہہ رس آ، ہور۔ تے نال چاہ وی بنا دوں گا۔ او توں کیہڑے رس سمجھی جانی اے؟ آپے تے کہن ڈیا رس آ، آ رس آ۔ اوئے جے چوسیں گی تے اوہ رس آ نا تے۔ مینوں رس پسند نہیں، مینوں دو باقرخانیاں تے نال چاہ منگا دے۔ او توں پاگل تے نہیں آ، توں آئی کتے نا؟ آپے ای توں کہنا آ رس آ، آ رس۔ اوئے رس بھرے مٹھے آ، جیہڑے ایہدے وچوں رس نکلدا اوہنوں رس کہنی اے، توں بیکری والا رس سمجھن ڈئی اے۔ تیرا دماغ ٹھیک آ؟ تے پتہ کی کر ویرے، توں نا مینوں آ 24 پا دے وڈے وڈے۔ 2 درجن؟ 2 درجن۔ اچھا۔ ہاں، شاپر پھڑ، ہاں۔ 2 درجن لینے؟ 2 درجن۔ اچھا۔ ویرے، میں سوچی آ مٹھے آ نا، ایہناں نوں توں لون وی لاندا ہوؤں گا۔ تے ایہہ تے تڑفدے ہونے لون لا کے۔ ایہہ مٹھے آ کہ گنڈوئے آ جنہاں نے تڑفنا وا؟ مینوں بڑا پھڑ۔ اکو جیہا پائے آ نا، وڈا چھوٹا نہ ہووے وچ۔ اوہ وڈا چھوٹا ہون، میرا مطلب رب دے کم آ، درخت تے لگا آ۔ درجن آ، 2 درجن پائے آ، 2 درجن لگن ڈئیاں وا۔ ایہہ 2 درجن لینے آ؟ تے 2 درجن ای لینے آ۔ 2 درجن تینوں میں دینے آ۔ ہور وڈا چھوٹا نہ ہووے۔ آ وڈا چھوٹا تے ہونا ای اے۔ آ لے، ہو گئے پورے۔ لیا 400 روپیہ۔ آ وے، آ وڈا وا، آ چھوٹا وا۔ لو تے نال۔ آ پرلی سائیڈ توں پا۔ نہیں جانی آ۔ نہیں، نہیں، آ پرلی سائیڈ توں پا۔ اوئے، اوہ وڈے چھوٹے آ۔ آ وے، کڈا کڈا تے دانا۔ نہیں، نہیں ویرے، آ وڈے چھوٹے آ۔ اوہ پرلی سائیڈ توں، اودھروں پا کے۔ اوہ اکو جیہا ای اے۔ نہیں، نہیں، توں ایدھروں پا کے، نہیں۔ اوہ درختاں تے انج ای لگدا، رب دی قدرت آ، کوئی چھوٹا کوئی وڈا ہوندا وا۔ ہن تینوں اکو جیہے کتھوں کڈھ دیاں میں؟ ویرے، اوہ ٹوکری چ پا دے مینوں۔ اوہ ٹوکری والے چھوٹے آ ایس توں وی۔ اکو جیہے ہون، داغی نہ ہووے کوئی۔ داغ نہ ہووے وچ۔ توں کدھروں ہور لے لا جا کے اپنی مرضی نال۔ کدھروں ہور، مینوں تے ایڈی مشکل آ، اکو تے ریڑھی نظر آئی آ، تے اتھے ای تے کوئی ریڑھی وکیا نہیں نظر نہیں آئی۔ ساری کوڑیاں دی ریڑھی، کریلے ای نہ آئے سب۔ ایہہ جنگلاں چ رہنی اے؟ آ ویکھ لا۔ آ ہے کہ تیری گل کرن۔ اوہ تے ابھی مٹھا وا، ابھی مٹھا وا، ایہنوں کی آ، میں تینوں بدل دینا، آ لا۔ آ لا۔ آ لا۔ آ لا۔ آ وڈا وا، آ چھوٹا وا۔ ایہہ تاں وڈے چھوٹے ای ہوندے نیں، درختاں تے لگدے آ، ایہہ کیہڑا ڈائیاں دے۔ تیرے کن تے وڈے چھوٹے کوئی نہیں۔ ایہہ رب دی قدرت آ نا، رب نے بنایا۔ رب نے بنایا، ایہہ تیرے مامے سوہرے نے بنایا۔ مامے سوہرے نے بنایا۔ اپنی تیری الائنمنٹ منہ کوڑے تے ٹنگی آ، تھلا ہن تیرا ایڈا وا، اتلا تیرا چھوٹا وا۔ ایہہ وی رب نے بنایا کہ میں بنایا وا؟ مینوں نہیں پتا، مینوں اکو جیہے مٹھے پا کے دے، ایہہ نہیں مینوں چاہیدے۔ اوئے توں لینے وی نہیں آنی تے مذاق آ۔ پرلی ٹوکری چ پا دے۔ اوہ پرلی ٹوکری والے چھوٹے آ، سستے آ۔ کیہڑے؟ اوہ والے۔ اوہ پت کیویں آ؟ توں جا اپنے مٹھے لا لا، بھلا ہووے، توں جا کے بلکہ توں مٹھیاں لا، توں ریڑھی لاؤنی اے، انج وکنی اے تیریاں مٹھیاں مٹھے۔ جا، جا چھڈ دے، چل جا، توں لا لا۔ لڑائی دے وچ وی کم آ جاندے انج مارن دی۔ او لڑائی دے وچ میرے کولوں لے جا تے لڑائی کر لے تے بھاویں کسے ویاہ دے اتے دے دے۔ جا، جان چھڈ میری۔ ویرے، مینوں نا اکو جیہے مٹھے، مینوں پتا کی گل آ؟ بخار آ۔ ایہہ بخار آ تے میں کیہڑا آیا بخار؟ تینوں میں اک واری کہنا، ایہہ برابر آ، برابر نئیں نکلدے۔ میرے نا تایا ابو نوں بخار آ بہت تیز، 104 بخار آ، تے ڈاکٹر نے دسیا وی اوہنوں نا مٹھے دوو۔ ہاں؟ کالا نمک مٹھے دوو۔ اوہنے کہیا نا مٹھے دوو۔ ہاں۔ تے ایتھے لا لا نا نمک تے مٹھے دئی جا اوہنوں۔ ایہہ مٹھے نئیں۔ ہاں۔ آہ والے مٹھے نیں۔ ایہہ میں تینوں دین تے ڈیا، ہن تینوں کیوں نئیں سمجھ آؤندی؟ توں کہندی مینوں برابر دے کر کے دے، ہن میں کتھوں ڈائی لیاواں جے اکو جیہے نکلن مٹھے؟ تے وڈا چھوٹا مٹھا نہ نا دے مینوں، اکو جیہے مٹھے دے۔ اکو جیہے نئیں ہیگے میرے کول، جا کتے ہور لے لا اکو جیہے۔ اوہ پرلے ہتھ تیرے پئے صحیح مٹھے۔ او میں تینوں صحیح پا کے دتے نیں، تینوں سمجھ ای نئیں آؤندی۔ پا، پا، اوتھوں پا۔ تے گھر ٹائم نئیں ہیگا، میں گھر جا کے ہالے ہانڈی وی چاڑھنی اے۔ تے ہانڈی چڑھانی اے تے میں تے نئیں ہانڈی روکی ہوئی اے۔ دو درجن پائی۔ اکو جیہے، اکو جیہے، آ وے، آ وے، آ وے، آ لے۔ اکو جیہے آ۔ او سیاپے آ، اکو جیہے نئیں ہوندے، تینوں میں کہن ڈیا وڈے چھوٹے ہوندے نیں۔ او تاں لگدے نیں کہ میں گھر بنائے آ۔ او جا، جا، اپنا کم کر۔ اوہ ٹوکری چ پا دے۔ اوئے ٹوکری چ میں تینوں کہن ڈیا چھوٹے نیں تے تینوں ایتھے چھوٹا پسند نئیں آؤن ڈیا تے اوتھوں کتھوں آ جانا وا؟ چل فیر مینوں توں شاپر چ چھ کو مٹھے پا دے، میں گھر چیک کر آواں، جے مٹھے ہون گے فیر آ کے تیرے کول لے جائیں۔ میں گھر چیک کرا رہی ہاں۔ کنے؟ چھ؟ آ لے چھ آ۔ ٹھیک اے۔ کدھر؟ میں گھر چیک کراواں۔ پیسے کیہدے دینے آ؟ پیسے کاہدے؟ پہلے چیک تے کراواں گھر آ۔ پیسے ابا جی نے دینے آ تہاڈے؟ آ گھر والے نوں پہلے چیک کراؤں گی، اوہ کہن گے آہ مٹھے آ، فیر آ کے کوئی تیرے کول دو تن درجناں لے جاؤں۔ ایہہ چک چُک والے نئیں ہیگے، ایہہ پیسے والے ہیگے آ۔ میرے نوں بھاویں وڈا مٹھا لے تے بھاویں چھوٹا لے، تینوں پسند ای نئیں آؤندا، تیری پسند ای پتا نئیں کیہڑی اے۔ ویرے ویکھ، میں لائی اے سرخی، میں مٹھا کھادا نا تے میری سرخی نس جانی، میں گھر ابا جی نوں چیک کران۔ تے مینوں پیسے دے نا، میں اپنی جیب وچ پیسے پاواں، میرے نوں جا کے ابا جی نوں چیک کرا لئیں تے فیر آ کے لے جائیں باقی۔ او ویرے، میں تینوں پیسے تے اودوں دؤں گی نا جدوں میں تیرے کول لؤں گی۔ توں ابا ایتھے لے آ، اوہنوں میں ایتھے چیک کرا دینا کٹ کے۔ کیوں؟ ابے نوں ایتھے لے آ۔ ابا وچارا ٹر نئیں سکدا، ایہنوں 104 بخار آ۔ 104 بخار میں کیتا وا اوہنوں؟ ہیں؟ چل جا، اپنا کم کر، نکل ایتھوں۔ آ اودھروں پا دے چھ کو مٹھے۔ او میں نئیں چھ چو۔ چلو جیہڑے سستے آ نا، اوہ پا دے۔ سستے دی خیر ہوندی آ۔ اوہ چھ مٹھے پا دے مینوں۔ او چھ مٹھے نئیں، میں ایتھے نا تینوں مٹھے تن سٹ سٹ دینے، میں تینوں دس دیا۔ نئیں، مینوں آہ چھ مٹھے سستے والے پا دے۔ او نئیں ہیگے، چل جا، اپنا کم کر۔ چیک کران لئی اوہ رکھ دے نا، چیک کران واسطے اوہ دے رہے آں۔ مٹھا چیک کرنا نا؟ ہاں۔ ایتھوں کردا۔ کتھوں؟ ایتھوں۔ اللہ معاف کرے۔ ہاں۔ میں بھرا واں، توں میرا بھرا۔ بھرا دا پیسہ نئیں دئیدا؟ نئیں۔ او چل جا، اپنا کم کر۔ بھراواں کولوں آہ مٹھے لئی دے آ۔ میں تیرے کول۔